واسع رسول مدینہ پاک چھڑ کے مکہ منورہ دے اندر آ گئے نے، مدینہ المنورہ نو چھڑ کے مکہ معظمہ دے اندر آ گئے تے مکے دے اندر کچھ دیر قیام کیتا ہے تے جدوں کوفے والے لوگاں نو پتہ لگ گیا اس بات دا، کوفیاں نو علم ہویا کہ جناب حسین نے یزید دی بیعت کوئی نہیں کیتی تے نواسہ رسول مدینہ چھڑ کے آ گئے نے مکے دے اندر۔ انہاں لوگاں نے رکے لکھنے شروع کر دیتے، انہاں لوگاں خط لکھنے شروع کر دیتے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے وال حسین پاک تسی آ جو کوفہ دے اندر، اسی تواڈے نال محبتاں کرنے والے ہاں، اسی تواڈے نال پیار کرنے والے ہاں۔ کسے بندے نے رکا لکھیا حسین ساڈے تے بڑا ظلم ہوندا پیا، یزیدی فوجاں زیادتی کردیاں نے، ساڈے حق مارے جاندے نے، دین نو بگاڑیا جا رہے، کوئی کچھ لکھ کے بھیج دے، کوئی کچھ لکھ کے بھیج دے۔ ایک خط نہیں آیا سونیا میرے حسین دے کول، ایک نہیں، دو نہیں، 100 نہیں، 200 نہیں، بلکہ تقریباً 12,000 کوفیاں دے خط آئے نہیں میرے حسین پاک دے کول۔ تے ہر بندہ ہی ایک گل پیا کرنا ہے، حسین جے تو نہ آئے ہو اسی مارے جاواں گے، حسین جے تو نہ آئے ہو ساڈے حق قبض کر لے جان گے۔ اللہ اکبر، اسی بڑے پریشان ہاں۔ ایک بندے نے تینج دا خط لکھ دیتا ہے میرے حسین پاک رو، حسین اگر تو نہ آیا ساڈی مدد واسطے تے کل قیامت دا دن ہوئے گا، اسی جا کے نبی پاک علیہ السلام نو شکایت کران گے اللہ دے رسول تہاڈا نواسا موجود سی مگر ساڈی مدد واسطے نہ آیا، یزید ساڈے تے ظلم کردا رہیا، یزیدی فوجاں ساڈے تے ستم کردیاں رہیاں، ساڈے حق مارے گئے پر تواڈے نواسے ساڈی مدد کوئی نہ کیتی۔ جدوں اینیاں گلاں میرے حسین پاک دے کول پہنچیاں نے، کچھ وفد بھی کوفیوں آئے نے تے سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے یار اگر اتنا ہی ظلم ہو رہے، اینے ہی لوگ پریشان اور ایڈا ہی مینوں زیادہ چاہندے نے تے میں چلا جانا کوفے دے اندر، انہاں لوگاں دی جا کے گل تے میں سننا وا، انہاں لوگاں نوں میں ویکھنا تے ہاں باقی اگر ظلم ہو رہا ہے، زیادتی ہو رہی ہے تے پھر یزید نال گل تے کرنی چاہیے، کیوں پیا زیادتی کرنا ہے، کیوں پیا ظلم کرنا ہے۔ حضرت حسین پاک نے ارادہ بڑھا لیا تے صحابہ نوں پتہ لگا تے آ گئے نے کہن لگے حسین ابن علی نواسہ رسول کوفے جان دا ارادہ ترک کر دیو، نہ کوفے جایا جے، کوفی بندے چنگے نہیں جے، انہاں تواڈے باپ نال بھی وفا نہیں کیتی، انہاں تواڈے ویر حسن نال بھی وفا نہیں کیتی، حسین نہ جایا جے۔ حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگوں میں بہ بھی نہیں سکدا، جویں او دکھ بھرے مینوں خط پہ لکھ دے نے، جڑی مصیبت دے اندر او دسدے پینے اسی ہیں وا تے میرا فرض بندا ہے میں انہاں دی گل سنا جا کے میں پتہ تے کرانا۔ ایک صحابی نے مشورہ دیتا انج کرو نا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ تسی اپنے جان تو پہلے اپنا قاصد روانہ کر دیو، اپنا ایک ساتھی بھیج دیو، نہ اوتھوں دی جا کے جائیداد لے لوے، اوتھوں دی خبر لے کر کے خیریت دی تانوں روکا لکھے کہ واقعی وہ بندے تواڈے نال نے یا دھوکا دیندے پے نے، واقعی وہ تواڈے واسطے مرن واسطے تیار ہون گے یا بدل جان گے، تسی انہاں واسطے کوئی بندہ بھیج دیو، اگر کم ٹھیک ہوئے لوگ تواڈے نال ہون تے پھر تسی چلے جایا جے، اللہ اکبر اگر وہ معاملہ خراب ہوئے تے پھر تسی رہن دیا جے۔ میرے حسین نے انہاں لوگاں دی تجویز قبول کر لئی۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ اکبر جناب چچا داد بھائی حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ میرے حسین نے روانہ کر دیتا ہے۔ بعد روایات دے اندر آندا ہے مسلم بن عقیل دے دو چھوٹے بچے بھی حضرت مسلم بن عقیل دے نال گئے نے۔ الغرض حضرت مسلم بن عقیل چلے گئے نے کوفہ دی سرزمین تے، کوفہ جا کر کے مسلم بن عقیل نے لوگاں نوں دسے لوگوں مینوں حسین ابن علی نے بھیجے تسی اے انہاں نوں خط لکھے تے روکے لکھے نے، او جناب کوفے آنا چاہندے نے، اگر تسی واقعی انہاں دے نال ہو تے تواڈے تے ظلم ہوندا پیا ہے تے پھر میرے ہاتھ تے جناب حسین دے نام دی بیعت کر لو، اگر تسی واقعی میرے حسین نوں چاہندے جی، اگر تسی ساتھ دیو گے نا تے پھر اسی تواڈے نال تواڈی مدد کران گے۔ حضرات میرے حسین دے نام دی بیعت مسلم بن عقیل دے ہاتھ دے لوگاں کرنی شروع کر دیتی، ایک بندے نہیں کیتی، 2 4 10 نہیں کیتی، 100 نہیں کیتی، بلکہ تقریباً 18,000 کوفیاں نے میرے حسین دے نام دی بیعت مسلم بن عقیل دے نام تے کیتی۔ جدوں بیعت کر لیے نا تے حضرت مسلم بن عقیل نے خوشی دے اندر روکا لکھ دیتا ہے میرے
حسین وال بھیج دیتا ہے حسین تسی دیر نہ لاؤ جلدی آ جاؤ یہ لوگ تے واقعی تواڈے حقدار نے یہ لوگ تے تواڈے واسطے مرن واسطے تیار نے یہ لوگ تانوں اپنا امام بنانا چاہتے نے اپنا خلیفہ بنانا چاہتے نے تے یزید تو پریشان نے لہذا تسی دیر نہ لاؤ تے آ جاؤ کوفے دے اندر اللہ اکبر اے دے رکا روانہ کر دیتا ہے او دے کچھ بے ایمان جناب مسلم بن عقیل دیاں گلاں سن کے کہ حضرت نعمان بن بشیر انصاری صحابی نے میرے پاک پیغمبر دے یار نے اے جناب کوفہ دے گورنر سن جناب یزید دی طرفوں حضرت نعمان بن بشیر کو چلے گئے کہنے لگے نعمان بن بشیر تو وقت دا حکمران ہے تو دا گورنر ہے تینوں پتہ نہیں مسلم بن عقیل حسین پاک دے نام دی بیعت لیندا پیا ہے تے تو کچھ کہندا ہی نہیں اونوں حضرت نعمان بن بشیر نے لوگاں نو جمع کر لیا اور میں او لوگوں بعد آ جو فتنے تو بعد آ جو مینوں پتہ ہے تسی دھوکا دینا چاہتے ہو آل رسول نو مینوں پتہ ہے تسی فراڈ کرنا چاہتے ہو آل رسول دے نال او نہ کرو اے ظلم نہ زیادتی کرو نا اللہ اکبر اگر تسی بعد نہ آئے تے پھر میں تواڈے تے تلوار چلاواں گا تسی آل رسول نال دھوکا نہ کرو چھڑ دیو انہاں گلاں نو نال تسی چلنا کوئی نہیں بے وفائی تساں کر جانی تینج کیوں کردے پے جی حضرات ایک بندہ بولے انہیں کہ نعمان بن بشیر گل تے کوئی نہیں کرن والی یا تے پھڑ مسلم بن عقیل نو تے شہید کر دے تے یا سانو ایویں ڈراوے نہ دینا گلاں تو حضرت نعمان بن بشیر فرماندے نے لوگو وہ آل نبی ہے اللہ اکبر اہل بیت نال تعلق رکھن والا ہے ظلم میرے کول نہیں کیتا جاندا میں کم نہیں کر سکدا صحابی رسول نے انکار کر دیتا ادھر انہاں ظالماں نے رکا لکھ دیتا ہے بندہ بھیج دیتا ہے یزید دے ول یزید اگر تو توجہ نہ کیتی نا اے جڑا تیرا گورنر بیٹھا ہے تے اے بڑا نرم دل بندہ تے آل بیت دا بڑا حیا کردا پیا ہے اگر اس بندے نو تو تبدیل نہ کیتا تے تیرا تختہ الٹ جائے گا تیری سرداری جاندی رہے گی تیری چودر تے ہور آ کے بیٹھ جان گے لہذا اگر چاہنا ہے اپنی چودر نو بچانا اپنی کرسی نو بچانا تے انج کرنا ہے تو دا گورنر بدل دے یزید نو لیٹر پہنچ گئے تے یزید نے پتہ کی کیتا ہے لوگوں اللہ اکبر اپنی کابینہ دے نال مشورہ کیتا ہن کی کیتا جائے تے کچھ لوگاں نے اے کچھ سبائی وچ بڑے ہوئے سن خبیث بے ایمان جڑے اصل اندر یہودی سن تے جناب مسلمان ان دا لبادہ اڑیا ہویا سی انہاں لوگاں مشورے دیتے یزید حکومت تیری تاں بچے گی انج کر جڑا عبید اللہ ابن زیاد بصرہ دا گورنر بندہ بڑا سخت دل ہے جویں انہوں کیا جانا انہیں انجی کر دینا ہے انج کہنا عبید اللہ ابن زیاد نو بصرہ تے نال لڑ کوفہ دا گورنر بنا دیو نعمان بن بشیر نو معدول کر دیو لہذا وہ آپے سارے معاملے نو سنبھال لے گا تے یزید نے رکا لکھ دیتا ہے عبید اللہ ابن زیاد نو عبید اللہ ابن زیاد تو آ جا کوفے دے اندر جلدی تے حالات دا جائزہ لے تے سنبھال مسلم بن عقیل نو جناب پکڑ لے گرفتار کر لے اگر نہ مننے تے مسلم بن عقیل نو قتل کر دے شہید کر دے حضرات توجہ کرنا ہے رکا لکھیا گیا تے عبید اللہ ابن زیاد نے تیاری پکڑ لئی جدوں حاکم دا حکم آ گیا تے عبید اللہ ابن زیاد ساتھیاں نو نال لیا تے نکلیا عبید اللہ ابن زیاد بھی بڑا سخت دل تے بڑا بے ایمان بندہ سی جدوں کوفہ دے اندر داخل ہویا اپنے چہرے دے اوتے نے کپڑا لپیٹیا آیا بڑا سا ماریا ہے تے اے دے جناب کوفی نواز رسول دا انتظار کر رہے ہیں کہ آج حضرت حسین آ جان گے کل حضرت حسین آ جان گے اے انتظار اندر سن تے انہاں ظالماں پتہ ہے جناب اللہ اکبر عبید اللہ ابن زیاد بھی ادھروں آ گئے جدوں چہرے تے کپڑا لپیٹیا لوکاں سمجھیا شاید نواز رسول آ گئے لوکاں سمجھیا شاید فاطمہ دا نقطے جگر آ گئے لوکاں سمجھیا شاید علی دا بیٹا آ گئے تے لوگ کہندے پنے السلام علیکم یا ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسین پاک نو سمجھ کے اللہ اکبر انہاں نو حسین سمجھ کے سلام پہ بلاندے سن مگر کی پتہ ہے کہ تے بڑا کوڑا بے ایمان آ گئے اے تے بڑا ظالم انسان آ گئے عبید اللہ ابن زیاد گیا گورنر ہاؤس دے کول انہیں اپنے چہرے تو کپڑا ہٹایا تے لوگی اکے بکے رہ گئے ایک ہی بنیا ایک ہی تھوں آ گئے کوفے دے اندر اللہ اکبر تے بندہ ہی بڑا ظالم ہے تے عبید اللہ ابن زیاد جنوں مڑا سا لائن اپنے چہرے تو کپڑا لایا انہاں لوگاں نوں مخاطب کر کے کہنے لگا کوفیو اج تو بعد گل سن لے رکا میرے کول جے نعمان بن بشیر نو ہٹا دیتا گیا ہے تے مینوں گورنر بنا دیتا گیا ہے ہن میری گل سن لو کوفیو میری گل منو گے تے میں تانوں تحفے دیاں گا میری گل منو گے میں تانوں انعامات نال نوازاں گا کرسیاں دیاں گا چودراں دیاں گا اگر تسی میری مخالفت کیتی اگر تسی حسین ابن علی دے نال چلے یا مسلم بن عقیل دی حمایت کیتی تے جان دیو میں تواڈے بچے
یتیم کر دیاں گا تہاڈیاں بیویاں بیوہ ہو جان گیاں اللہ اکبر انہیں دھمکی لائی تے کوفی بے ایمان وفائی بے وفائی تے اتر آئے انہیں دھمکی لائی تے کوفی سارے بدل گئے اے عشاء دی نماز دا ویلا اے تے مسلم بن عقیل نماز پڑھان دے پہرے ہزاراں دا مجمع ہے مسلم بن عقیل دے پیچھے اللہ اکبر تے ادھر ویکھنا ذرا توجہ فرمانا ایک بندہ گزریا تے اونے آکھیا او لوگو تسی مسلم پیچھے نماز پڑھی جاندے جے تانوں پتہ نہیں عبید اللہ ابن زیاد اعلان کس چیز دا کیتے اگر بچے یتیم کرانے جے بیویاں بیوہ کرانیاں جے تے پھر تسی پڑھدے رہے دے پیچھے نمازاں مسلم بن عقیل نماز شروع کیتی تی ہزاراں دا لشکر سی ہن مسلم بن عقیل سلام پھرے تے کوفی سارے ہی دوڑ گئے نے سارے ہی بے وفائیاں کر گئے نے ان کوفی لا یوفی کوفی اندر وفا ہے ہی کوئی نہیں انہاں اسلام نو بڑا نقصان پہنچایا ظالماں اللہ اکبر حضرات کوفی سارے ہی دوڑ گئے اے دے جناب مسلم بن عقیل کلے رہ گئے مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو پتہ لگ گیا ادھر اے جڑا ظالم ہے نا عبید اللہ ابن زیاد انہیں ایک بندے نو روانہ کر دیتا ہے کچھ درم و دینار دے کے کہ جا گھراں وچوں پتہ کرنا کسی طریقے دے نال مسلم بن عقیل مل جائے انہیں لوگاں نو بلایا لوگو مسلم بن عقیل مینوں لیا کے دے دیو تے میرے کول جڑا مرضی نام لے لو لوگ ان تلاش دے اندر تے مسلم بن عقیل نے جڑے گھر دے اندر پڑا ڈالیا سی اوتھوں نکلے تے جناب عروہ بن ہانی یا ہانی بن عروہ دے گھر دے اندر چلے گئے اللہ اکبر او ہانی بن عروہ نے استقبال کیتا تے گھر اندر بٹھا لیا فرمایا مسلم پریشانی تے بڑی بڑھے گی مگر میں جان قربان کراں گا تیری ذات تو چنگا بندہ سی وفادار بندہ سی مسلم بن عقیل دے گھر دے اندر نے تے اے جڑا بندہ ہے نا اے مسجد دے اندر چلا گیا جنوں عبید اللہ ابن زیاد نے بھیجیا سی درم و دینار دے کے غدار نو انہیں مسجد دے اندر ایک بندے نال ملاقات کی تھی کہن لگا گل سن یار میں شام تو آیا ہاں تے میں آل رسول دا بڑا ہی حبدار ہاں بڑا پیار کرنے والا تے میری بڑی خواہش ہے کہ میری مسلم بن عقیل نال ملاقات ہو جائے اے 3000 درم و دینار نے ان دی خدمت پیش کرنے نے تے میں انہاں دے ہاتھے بیعت کرنی حسین دے نام دی اے بندہ سادہ سی دیاں گلاں چ آ گیا تے سیدھا جناب مسلم بن عقیل دے کول لے کے چلا گیا اے ملاقات ہوئی جی تہاڈا بڑا حبدار نے پیسے دیتے چھڈ بیٹھا تے واپس آ گیا سیدھا انہیں آ کے عبید اللہ ابن زیاد نو جناب پیغام دے دیتا ہے تیرا شکار فلاں اکبر ابن زیاد آندا ہے کہ کتھے ہی جناب چپ کر گئے کیونکہ بندہ سامنے مندر ویکھ کے آیا سی تے انہیں ظالم نے ہانی بن عروہ نو گرفتار کر لیا ہے ادھر مسلم بن عقیل نے جناب بندے تیار کیتے نے کہ اس بندے میں پناہ دیتی ہے بن وفا کیتی ہے آدھا میں اوندا دفاع کراں گا انہوں چھڑا کے لے آواں گا کچھ جناب بندے حضرت مسلم بن عقیل نال تیار ہوئے نے لڑن واسطے ادھر جناب جدوں کراؤ پایا ہے نا تے پھر اس عبید اللہ ابن زیاد نے آکھیا کوفی ہو میری ذات تو واقف نہیں جی میں بڑا ظالم بندہ جے میں تواڈے بچے یتیم کر دینے جے میں تواڈیاں لاشاں درختاں تے لٹکا دینیاں جے تے جننے آئے سنے بھی ظالم دوڑ گئے نے میرے مسلم بن عقیل دا ساتھ چھڑ کے تے مسلم بن عقیل دے پیچھے فوجاں لا دتیاں گئیاں نے مسلم بن عقیل اج کوفے دے بازاراں دے اندر بے یارو مددگار دوڑ دے پیرے او جنہ آپ بڑے بڑے دعوے کر کے میرے مسلم بن عقیل نو منگوایا سی اج ساری رخ پھیر گئے نے آل نبی تو حضرت مسلم بن عقیل کرم دے دروازے کٹکٹاں دے لوگو میں حسین دا ویر ہاں حسین دا بھیجیا ہویا قاصد دا میرے نال وفا کرو تسی بڑے بڑے دعوے کیتے سن حضرت مسلم بن عقیل نالے اپنی جان دا فکر ہے نالے آندے نے یار اے کی ہو گیا میں انہاں دے پیچھے لگ کے حسین نو ہی لیٹر لکھ دتے میرا حسین بھی آن والا تے پہنچن والا کی بنے گا اے ظالم میرے نال تے ظلم کرن گے میرے حسین تے بھی ظلم کیتا جائے گا حسین تے بچے بھی نال لے کے آ رہے حسین تے جناب اللہ اکبر عورتاں بھی نال لے کے آ رہے کی بنے گا اللہ اکبر میرے مسلم بن عقیل جی دے گھر دا دروازہ کٹکٹاں دے کوفی دروازہ بند کر دے مسلم اسی دنوں پناہ نہیں دے سکتے اے دے رات چھاندی پئی ہے تے مسلم بن عقیل دوڑ رہنے بازاراں دے اندر پردیسیاں دی زندگی میں تینوں کیویں دساں جڑا پردیس اندر ہوئے تے کوئی بندہ نوں پناہ دین واسطے تیار نہ ہوے تے فوجاں ابن زیاد دیاں پیچھے لگیاں ہوئیاں نے
تنو تنہا ہے اللہ اکبر حضرات تھوڑی جی رستے اندر ایک جگہ تے جھڑپ ہوئی ہے تے مسلم بن عقیل دا چہرہ زخمی ہو گئے انج کر کے زمین تے بیٹھے نے تے پیاس آلے نبی نو بڑی لگی ہوئی ہے تے زبان نڑاں دے نے اللہ والے ہو کوئی اللہ واسطے میں پانی پیا دیو کوئی پانی دا گھٹ دے دیو ایک بی بی ہے کوفہ تے رہن والی اور دروازہ کھولیا تے ویکھ کے آندی اللہ دیا بندیا ادھی رات نو لوکاں دے دروازے تے بیٹھ کے آوازاں نہیں دئی دیاں تو کون ہے کہ حضرت مسلم بن عقیل فرماندے نے بی بی میں مسلم بن عقیل ہاں میں حسین دا قاصد ہاں جنہاں نو کوفیاں آپ بلایا تے ہن بے وفائی کر گئے ہن مینوں پناہ کوئی نہیں پیا دیندا ہن مینوں پانی کوئی نہیں پیا پلاندا اس بی بی دے دل اندر رحم آ گیا اونے مسلم بن عقیل نو پانی پیا تے جلدی نال اندر لے گئی ہے ایک کمرے دے اندر بٹھا دیتا ہے تے انہاں دی خدمت کر دی ہے مرم پٹی پہ کر دی ہے اس بی بی دا ایک پتر بڑا بے ایمان اونے ویکھیا میری امی بار بار چکر کدھر پی لاندی ہے جدوں ماں نو پوچھیا تے ماں دسن تے مجبور ہو گئی جاب مسلم بن عقیل نو ویکھیا تے بی جناب نکلن لگا گھروں تے ماں کہندی او پترا تینو اللہ دا واسطہ ہی آل نبی نال بے وفائی کر کے جہنم دا ایندھن نہ بن جاوی اہل بیت نال غداری نہ کری امی تو کنج دیاں گلاں پہ کرنی میں تا مسجد دو شکرانے دے نفل پڑھن پیا جانا کہ آل بیت دا فرض ساڈے گھر دے اندر آ گئے تے بار بار ماں کہندی پتر بے وفائی نہ کری پر اینا بھی ہے ہی فطرت اندر بے وفائی سی اے مسجد نے کیا سیدھا عبید اللہ ابن زیاد کو آ گیا تے کہن لگا ابن زیاد لیا میرا انعام تے میں تینوں تیرا شکار دیواں آخر اس ظالم نے مسلم بن عقیل نو گرفتار کرا دیتے حضرت مسلم بن عقیل نو پکڑ لیا گیا ہے لے آئے نے گورنر ہاؤس دے اندر اینا ظالمہ ہانی بن عروہ نو ہی شہید کر دیتا ہے تے مسلم بن عقیل نو ہی اللہ اکبر چھت تے لے جا کے مسلم بن عقیل دے گلے تے تلوار ماری ہے اج آل بیت نال ظلم دی انتہا کیتی جا رہی ہے حضرت مسلم بن عقیل نے مرن تو پہلا جڑا بندہ مرنا ہے نوندر نے گل کیتی اللہ دیا بندیاں کوئی خوف خدا ہے بھی تے گل سن لے مار تے تو مینوں دینا ہے پر میرا ایک کام کر دے میرا حسین آندا ہوئے گا مکے تو جناب کوفے دے ول اللہ دا واسطہ ہی میرے حسین نو رکا لکھ دے حسین سارے مکر گئے نہیں اے سارے بدل گئے نہیں اے نہ بے وفائی کیتی نہ ویرا نہ ایتھیاں وی کوفے دے اندر اے لوگ تیرے تے ظلم کرن کے بچیاں نو لے کے واپس مڑ جا اللہ اکبر اللہ دا واسطے ہی رکا بھیج دے اینے ذرا سر اتار دیتا ہے مسلم بن عقیل دا تے او تو چھت تو زمین تے سٹ دیتا گیا ہے تے کوفے دے اندر دعائیاں پہ گئیاں نے کہ آل نبی دے نال ایک ہی کام ہو گئے اللہ